لالے نے بھی رب دی توحید بیان کیتی ہے کیونکہ درویش بیٹھے نے تے درویشاں وچ بوی ہے تے درویشی جڑی ہے نا او غالب آ جاندی بابا بلے شاہ صاحب رحمت اللہ علیہ بھی اللہ دی حمد بیان کیتی توحید بیان کیتی تے آندے نے مولا جے میں تینوں باہر جانا تے پھر میرے اندر کون سمانا جی جے میں تینوں باہر جانا میرے اندر کون سمانا بھئی یا اللہ جے تینوں باہر مننا تے پھر اندر کون ہے جے میں تینوں اندر جانا پھر مقید جانا جے تینوں اندر مننا تے پھر تے مقید کر لیا تے تیرا حکم ہے لا یحیطون بشیء من علمہ کیڑا جڑا اللہ دے علم دا احاطہ کرے گا یا اللہ جدوں تیرے علم دا احاطہ نہیں ہو سکدا تے تیری ذات دا کون احاطہ کرے گا سبحان اللہ یا اللہ جے تینوں اندر مننا تے پھر تے مقید کر لیا تے بابا بلے شاہ صاحب رو پہ